حضرت خالد بن ولید جا رہے سن تے رومیہ نے پوچھا انہاں کہ یار دسو تواڈے نبی دی شان کی خالد بن ولید فرمان لگے ایک اور صحابی نو کہ اے تانوں دس دین انہاں کہ نہ سوال تواڈے کولوں کیتا ہے سیف اللہ تسی ہو تسی دسو تواڈے نبی دی کی شان ہے خالد بن ولید ایک کو جملہ فرمایا فرمایا ٹائم کوئی نہیں میں اگے جانا ہے المرسل علی قدر المرسل وہ تو بھیجنے والے کی شان بن کر آئے سچ آنکھاں تے رب دی اے پیر پیر صاحب نے خالد بن ولید دے فرمان دا ترجمہ کیتا بھیجنے والے کی شان بن کر آئے